مابا بول کے آخد جدے واس میں گربار چھڑے آئے جدے واس ماں چھڑی باپ چھڑے آئے او مینوں بھی اس رب دے نال ملا دے امبوریا شہدہ پادری کہندا آئے ملا دے تینوں کوئی نہیں سکدا کوئی بھی تیری رب دے نال ملاقات نہیں کروا سکدا جدو مابا نے نگل سنی رون لگ پہ آئے پادری کہندا رونا چپ کر جائیں میں کتابہ دے اندر پڑھے آئے ایک اویا ویگا میں کتابہ دے اندر پڑھے آئے ایک اویا ویگا مابا بول کے آخدہ کھون آئے گا پادری بول کے آخدہ آئے گا جن بندیانو رب دے نال ملا دینا جن بندیانو رب دے نال ملا دینا او آئے گا مابا کہندہ جلدی کر تیرے سامو کرینے او دا نا کی او دا قبیلہ کیڑا کتھے رہندہ کی نائے او دیا نشانیاں دے دس دے پادری کہندہ نام دا دے پتہ کوئی نہیں جگہ دا بھی پتہ کوئی نہیں قبیلے دا بھی پتہ کوئی نہیں لیکن کتاب دے اندر میں دیا چار نشانیاں بڑیاں نہیں اور دا پہلی نشانی ہے کہندہ کھجورہ والا شہر ہوئے گا کھجورہ والا شہر ہوئے گا دوسری نشانی ہے صدقہ نہیں لوے گا تیسری نشانی ہے ہدیہ قبول کر لوے گا تے چوتھی نشانی ہے او دے دوویں کندیاں دے درمیان مورے نبوت ہوئے گی تے ماں بانو کہندہ پادری جتھے مل جائے چھٹی نہ قدمی پہ جانا اب سب دے سامنے قرآن پاک دی جڑی آیات مبارکہ پڑھن دا شرف حاصل کیتا اللہ رب العزت نے اس آیت پاک دے اندر ارشاد فرمایا قُلْ إِن كُنْتُمْ تُحِبُّونَ اللَّهَ فَاتَّبِعُونِي يُحْبِبْكُمُ اللَّهُ آسان کر کے سادہ جا کر کے پنجابی دا ترجمہ کرنا تو اللہ نے فرمایا کہ اے محبوب لب کھولو تو مٹھا جیا بولو اللہ نے فرمایا کہ اے سونیاں لب کھول کے انہوں اعلان فرما دیو یا اللہ کیڑا اعلان فرمانا ہے تو اللہ نے فرمایا کہ انہوں اعلان اے فرماؤ کہ جڑی کہندے نے کہ اسی اللہ دے نال محبت کرنے ہیں اللہ دی محبت دے دعوے دار نے انہوں کہو کہ پہلے تو اسی میرے محبوب دے نال محبت کرو تو پھر اللہ تو دے نال محبت کرے گا کفار مکہ دا بھی یہی اصول تے دستور سی کہ جدو نبی کریم انہوں دعوت دین دے تو کچھ کفار مکہ کہندے کہ اسی اللہ نہ محبت کرنے ہیں تے اللہ ساڑے نال محبت کر دے کچھ کہندے ماذ اللہ اسی اللہ دے بیٹے ہیں کچھ کہندے کہ ماذ اللہ سانو توڑی کوئی لوڑ نہیں سانو کلمہ پڑھن دی کوئی ضرورت نہیں اسی تے اگئی اللہ دے بڑے قریب ہیں تو اللہ نے یار تے ان صورت نازل فرمائی آیت نازل فرمائی تو اللہ نے فرمایا کہ انہوں کہو نا اللہ توڑے نالتا محبت کرے گا پہلے تو اسی میرے محبوب دی اتباع کرو میرے محبوب دی پیروی کرو جڑے تو اسی کہندے ہو کہ اسی اللہ دے نال بڑی محبت کرنے ہاں اور اے ساڑے سارے واسطے بھی گل لے اسی اللہ دے نال محبت کرنے ہیں او دے نال پیار کرنے ہیں لیکن اللہ فرماندہ ہے کہ اے بندے ہو میں نے اپنی محبت دا کوئی ثبوت دو نا اپنی محبت دی کوئی دلیل تے پیش کرو نا تو لوگوں نے عرض کی تھی یا اللہ تے کیا دلیل پیش کریے کیڑی دلیل کیڑا ثبوت دئیے جدی وجہ تو پتہ چل جاوے کیونکہ ایمان والیاں دا دعویٰ اے بے والذین آمنوا اشد حبا للہ ایمان والے کہہ دینے کہ اسی بڑی شدت دے نال اللہ دے نال محبت کرنے ہیں لیکن اللہ نے فرمایا کہ کوئی منو دلیل کوئی ثبوت پیش کرو کہ تسی اللہ دے نال محبت کر دے ہو تو عرض کی تھی یا اللہ اسی دلیل کی پیش کریے تو اللہ نے فرمایا فَاتَّبِعُونِي پھر اس طرح کرو کہ تسی میرے محبوب دی اتباع کرو جدو تسی میرے محبوب دی پیروی کرو گے عرض کی تھی یا اللہ جدو تیرے محبوب دی اتباع ہو گئی پیروی ہو گئی تابعداری ہو گئی تو پھر کی ملے گا تو اللہ نے فرمایا یحببکم اللہ
آسان کر کے آکھاں تسی میرے یار نال پیار کریا جے میں تواڈے نال پیار فرماواں تسی میرے یار دے نال پیار کرو تے میرا خود تواڈے نال محبت پیار کر رہا ہے پتہ چلیا کہ کملی والے آقا دی محبت ہی در اصل رب دا قرب ملدا ہے حضور دے نال پیار ہوے گا تے پھر ہی رب دا قرب ملے گا اور ایتھے گل نہیں رکی نالی اگے فرمایا وَيَغْفِرْ لَكُمْ ذُنُوبَكُمْ اللہ نے فرمایا کہ جدو تسی میرے محبوب دی اتباع کرو گے پیروی کرو گے میرے یار دے قریب ہو جاؤ گے تو میرا محبوب توڑے تے ایک کرم نوازی فرمائے گا رحمت فرمائے گا وَيَغْفِرْ لَكُمْ ذُنُوبَكُمْ توڑے جتنے بھی ساری زندگی دے کالے گناہ نے میرا یار او دے اتے اپنی رحمت دی چٹی چادر پا کے گناہ دی معافی رب کو دلائے دے گا اور رحمت دی چٹی چادر پا کے تو رب کو معافی لے دے گا تو توڑے گناہ دی معافی ہو جاوے گی پھر گناہ ختم ہو جامن کے مٹ جامن کے جدو یار دی اتباع کرو گے گرامی قدر حضرات اہل لغت فرما دینے کہ اتباع تو مراد کی ہے اتباع انہوں کہہ دینے کہ اگے چلن والا جتھے جتھے قدم رکھ کے قدم اٹھاوے پیچھے چلن والا او دے اگے والے دے قدم رکھن والی جگہ تے قدم رکھ دا جاوے تے انہوں اتباع کہہ دینے آسان کر کے آکھاں اگلے دے نقش قدم تے پچھلا چلے انہوں اتباع کیا جاتا ہے تو جنہیں محبوب دی اتباع کی تھی اللہ پھر او دے نال محبت کر دے اللہ فرماتا ہے تو میرے یار دے نال اتباع تو کر دا پھر میں نہیں دیکھاں گا تو کون لے تے کنجدہ ہیں تیرے اندر میرے یار دا پیار ہونا چاہیے دے میں رب تیرنا پیار فرما دوں گا آج میں انشاءاللہ العزیز ایسے ہی آیت دا سہارا لیا کہ ایک عاشق رسول دا ذکر چھڑنا ہے دسنا ہے کہ جنہیں ایک عاشق نے اوہ عاشقان دے وچوں ایک دا ذکر کرنا ہے کہ جنہیں محبوب دی اتباع کی تھی اللہ نے پھر او دے نال کنج دا پیار کیتا اللہ نے پھر او دے نال کنج دی محبت کی تھی کنج دا پیار کیتا پڑھئے قرآن یا سبحان اللہ فرماؤتے جتنے احباب بیٹھے ہو اتنی آواز نہیں ایمانداری نہ ٹل لا کے سارے بولو سبحان اللہ اللہ کریم نے رشاد فرمایا بسم اللہ الرحمن الرحیم اللہ کریم نے رشاد فرمایا قل ان کنتم تحبون اللہ قل ان کنتم تحبون اللہ فاتبعونی یحببکم اللہ اللہ نے فرمایا کملی والے لب کھول کے مٹھا دیا بول دے میرے بندیانوں میرا پیغام دے دے عرض کی تھی اللہ کیڑا پیغام دینا ہے اللہ نے فرمایا میرے بندیانوں میرا پیغام دے دے جے تسی چاہتے ہو اللہ تواڈے نال پیار کرے جے تسی چاہتے ہو اللہ تواڈے نال محبت کرے اللہ نے پھر ایک قانون دسے آئے فرمایا فَاتَّبِعُونِي اللہ نے فرمایا میرے محبوب دی اتباع کرو میرے محبوب دی اطاعت کرو پھر اللہ تواڈے نال پیار کرے گا عرض کی تھی اللہ کیا تو اونا دے نال پیار کرنا جڑے بڑے امیر نہیں کیا تو امیران دے نال پیار کرنا اللہ فرمایا نا کیا تو غریبان پیار کرنا ہے اللہ نے فرمایا نا میں امیر ویخدا جائے نا میں غریب ویخدا جائے نا میں رنگ نسل ذات پات ویخدا جائے اللہ نے فرمایا جے رنگ دی گل کر دے ہو امیری دی گل کر دے ہو نسب دی گل کر دے ہو میں کہہ دے ایک محلے جاتی مار کے بیکھو رنگ دا بھی بڑا سونا ہے 8 کلو سونے دا مالک ہے ذات دا بھی چودری ہے لیکن اللہ نے فرمایا انہیں میرے یار دے نال پیار نہیں کیتا انہیں میرے یار دی اتباع نہیں کیتی اللہ نے فرمایا تبت یدا ابی لہب وتب اللہ نے فرمایا اے ابو لہب تیرے ہاتھ ٹوٹ جان تیرے پیر
ٹٹ جان او ابو لہب میرے نبی دے نال پیار نہیں کیتا لیکن اللہ نے فرمایا اے رنگ دا بھی سونا ہے ذات دا بھی چودھری ہے بھی بڑا امیر ہے لیکن سانو چنگا نہیں لگدا سانو اے دے نال پیار نہیں عرض کی تھی یا اللہ پھر کی دے نال پیار ہے اللہ فرمایا مکہ دے دوجے محلے جادی مار کے ویکھو ذات دا بھی غلام ہے ٹوٹی ہوئی جوتی پان والا ہے اللہ نے فرمایا رنگ بھی کالا ہے مینو اے دے نال پیار ہے عرض کی تھی یا اللہ چودھری دے نال نہیں اے ماڑے نال پیار کیوں ہے اللہ فرمائے دے نال تا پیار ہے کیونکہ اینو میرے یار نال پیار ہے مینو اے دے نال پیار ہے زندہ ایک پوائنٹ باز کھول ایک پوائنٹ باز کھول دو جی میرے ہن بولو سبحان اللہ اللہ فرمایا نہ امیر ویکھدا نہ غریب ویکھدا نہ ذات ویکھدا نہ رنگ نسل کچھ چیز بھی نہیں ویکھدا عرض کیتی یا اللہ پھر اللہ فرمایا رنگ دا بھی کالا ہوئے غریب ہوئے ذات دا غلام ہوئے عشق مصطفیٰ میں وہی چنگا لگدا ہے میں نے وہی چنگا لگدا ہے میں نے وہی چنگا لگدا ہے گرامی قدر حضرات جدو پیرے باہو یہ دے والا گئے نا تے بڑا مٹھا رنگ پیش کیتا میرا دل کردہ میں پیرے باہو دے کلو ترجمہ کروا کے دے ماجہ تُسے سبحان اللہ فرماؤ دے تھوڑی جنی کوشش کرو ٹیل لا کے بولو سبحان اللہ میں پہلے آکے میں عاشق رسول دا ذکر چھیڑنا ہے حجے پینڈا بڑے دور ہے تے حجے میں سواریاں تیار کر رہے ہیں مدینہ طیبہ والا سفر بڑا لمبا ہے تو تُسی سبحان اللہ دا پٹرول پاؤ تے مدینہ طیبہ والا گڑی دا سفر فرمائی ہے پیرے باہو نے دے ننگ پیش کیتا تے آپ فرما دینے نا رب عرش مولا یوتے تے نا رب خانے کا کتابی ملے آئی تے نا رب بچائے میرا وے گنگا تیر تھا مول نہ ملے آئی مارے پینڈے بے حسابے جددہ مرشد میں پھڑے آبا ہو میرے چھٹ گئے کل عذابے نا رب عرش معلا ہوتے تے نا رب خانے کعبے نا رب علم کتابے ملے آتے نا رب وچ محرابے مقدی گل پیرے باہو فرمان دینے جج دا مرشد پھڑیا باہو میرے چھٹ گئے کل یدابے رنگ دا کالا ذات دا غلام غلامی کرنا والا جدی پشتی غلام او دا نام بلال عشق حضور نہ کیتا اللہ فرمایا سانو اے دے نالے پیار ہے کیونکہ پیرے باہو فرمان دینے دل کالے تو منہ کالا چنگا دل نہ کالا ہوئے منہ کالا ہوئے خیر صلی تجھے منہ کالا دل اچھا ہوئے تاں دل یار بچھاڑے دل صاف ہونا چاہیے تجھے اس دل دے اندر عشق مصطفیٰ آ گیا انہوں خدا مل گیا انہوں خدا مل گیا جدے دل دے اندر عشق مصطفیٰ آ گیا گرامی قدر حضرات وقت نہیں میں عظیم عاشق رسول دا ذکر چھڑا لگا چلیے مدینہ طیبہ دی وادیاں والا مشورہ کر لو صلاح کر لو جے سبحان اللہ باندھی ہے تو کہہ دے وہ پھر گرامی قدر حضرات ملک ایران
او دے اندر ایک صوبہ اصفہان، او دے اندر ایک چھوٹی جی بستی جدا نائے بھائی، اس بستی دے اندر ایک انسان اگ دی عبادت کردہ ہے، اگ نو خدا مندہ ہے۔ اس آتش پرست دا نائے بوزخشان، اپنے قبیلے دا چودری تے سردار ہے، بہت امیر آدمی، چودری سردار نوکر چاکران والا، آسان کر کے آکھا جی میں مال ڈنگر زمیندار والا، نوکر چاکر بڑے رکھے، بڑا امیر۔ کتابہ دے اندر ملدہ حضرت عبداللہ ابن عباس رضی اللہ تعالیٰ عنہ اس گرن روایت کر دیں۔ گرامی قدر حضرات توجہ رکھے آجے شروع دے اندر بس تھوڑا جنہ تعارف ہے، تعارف تو انہوں سمجھ آگئی تو اگلی گال دی بھی اینڈ دا سمجھ آ جاوے گی، بس توجہ میرے والوں کو میں توجہ دا طلبگار بوزخشان اگ دی عبادت کردہ ہے، ہر وقت اگ نو خدا مندہ ہے، تو اگ نو ہر وقت جلا کے رکھ دینے، او دا باپ او دا اگو او دا باپ اگو او دا باپ کئی نسلہ تو اگ دی عبادت کردے آ رہے نہیں، تے اگ نو کدے زندگی چ بجن نہیں دیتا۔ اور جدوں میں کوئی بھی انہوں دی اگلی نسل ہوتا دا کوئی پتر کوئی انہوں دی پیڑی دا جوان ہوتا ہے تو انہوں کہندے نے ہن تیری ڈیوٹی ہے اس آگ نو بجھن نہیں دینا، کئی ہزار سالاں تو آگ پہ جگ دی۔ لیکن کتابہ دے اندر میں پڑھیا جو ہی تیرے میرے کملی والے آقا دی آمد ہوئی نا تے او جڑی آگ کئی ہزار سالاں تو بارش دی وجہ تو بھی نہیں کدے بجھی، طوفان دی وجہ تو بھی نہیں کدے بجھی۔ حضور جدن اپنی امی دی گود ہے جے تشریف لے کے اودنوں آگ بجھ گئی سے، اودنوں آگ بجھ گئی سے۔ انہاں سارے نجومی اکٹھے کیتے تے پتہ کیتا ایک بارش دی وجہ تو بھی اج تک اساں آگ نہیں کدے بجھن دیتی، طوفان نیری ایدی وجہ تو بھی کدے آگ نہیں بجھن دیتی، تے آج کیوں بجھی گئی ہے؟ تے انہاں بول کے آکھیں نجومیاں حساب کیتا تو انہاں پتہ چلیا کہ آج او آ گیا ہے اے دنیا تے کی انہاں تے آخر دی آگ بھی بجھا دینی ہے، آج او دی آمد ہوگی آخر زمان نبی دی۔ بوزخشان جڑا آتش پرست ہے او بے اولاد تے ہر وقت آگ دے سامنے بیٹھ کے دعاواں کر دے تے آگ نو کہندا اے میرے خدا مینوں پتر دے، مینوں پتر دے، مینوں پتر دے۔ ہن آگ کتھوں پتر دے؟ بڑی دیر وقت گزرتا رہا، میرا دل کردا میرا ترجمہ تانوں میاں محمد بخش دے کولوں کرا کے دینا وا۔ میاں صاحب رحمت اللہ علیہ قلم اٹھائی تے آ فرماندے نے سکھ پتراں دی سکھ پتراں دی اے ڈاڈی ہوندی تے کہندے لوگ سیانے اے میواتے نبیاں بھی منگے اے کر کر عذر بہانے اے میوات نبیاں بھی منگیا کر کر عذر بہانے۔ ابراہیم علیہ السلام نے بڑے بڑے پتر اسماعیل ملے ہیں نا تو نالی حکم ملے دی قربانی کرو، جدو قربانی کہتے نا تے اختصار نہ عرض کرا جدو چھری پھیر گئی ہاتھ تے گرم گرم خون لگا تے سکون آیا تے اکھاں تو پٹی ہٹا کے بیکھیا تے تھلے دنبا تے اسماعیل سامنے کھڑے ہو کے مسکرا رہے ہیں۔ عرض کیتے یا اللہ نالے بڑے بڑے پتر دینا نالے قربانی مانگنا نالے لیندہ بھی نہیں۔ اللہ فرمایا میں تیرا امتحان لے رہا سا تے نالے منو اے دس جدو میرے کو پتر منگیا سیا تے کی دعا کیتے سیا؟ ابراہیم علیہ السلام نے عرض کی تھی یا اللہ ادھنا دعا کی سے ربی حبلی من الصالحین، یا اللہ پتر دینا ہی لیکن صالحین جو نیک دینا ہی۔ اسی تسی بھی جو دعا کرو تو کوشش کریے دعا انج کرو یا اللہ پتر بھی دے تو نیک بھی دے۔ اللہ فرمایا دیکھ تیری دعا قبول کر لیے پتر بھی دیتا ہی تو فرما بردار نیک بھی عطا فرما دیتا ہے۔ اور بوزخشان نے بھی پتر منگیا تھی یا اللہ میں نے پتر دے، یا اللہ میں نے پتر دے، یا اللہ میں نے پتر دے۔ اللہ دی کرنی ایسی ہوئی کہ مالک نے انہوں پتر عطا فرمایا، جو پتر ملے نا او پتر نے انہیں انج تربیت کی تھی اندر چھپا کے رکھا جی میں لوگ اپنی بیٹیوں نے پال دے۔ انہوں جدو اپنے پتر نے انج پالنا تو پتر جوان ہویا تو چلن پھرن دے قابل ہو گیا، لو بھی توجہ رکھے آ رہے جڑے بیلے ہوں دا پتر جوان ہو گیا انہیں کا سوج بوجا لاغن
نہ پتہ چل گیا کہ میں چلنا پھرنا کہ میں گلاں کرنیاں نے او جڑا پتر آیا ہے انہیں اس پتر دا نام مابا رکھے آئے انہوں بلا کے کہندہ پتران اگ ساڑا خدا ہے جے کدے تینوں کوئی چیز چاہیے دیا وے اس اگ نیا کے کہیں گا تینوں دے دوے گی بوزک شان دا پتر ہے دے قریب آیا او دنیا دی اگ بالدہ ہے لیکن اس بچے دے اندر کوئی ہوری اگ لگی ہوئی دنیا دی اگ بالدہ لیکن او دے اندر کوئی ہوری اگ لگی ہوئی کوئی ہو رہی ہو دے اندر آگے لگی گرامی قدر حضرات بابا بلے شاہ صاحب نے ایدہ رنگ بڑا بٹھا پیش کیتا چلیے بابا بلے شاہ صاحب دربار ہوتے بھائی یہ 3-4 بول دے ہو پہ باقی بڑے خاموش ہو کے بیٹھے ہوئے انج جی میں کوئی امانت رکھ گیا ہے تے بعض اوقات میں محفلت جائی دینا تے وہ میرا بھی ماشاءاللہ کافی تجربہ ہو گیا مالک دے کرم نہ میرا کوئی کمال نہیں اسی ہوں ویکھا کئی بندے نہ کروں وعدہ کر کے آندے نے بیگم نال اج مولوی ٹل لاڑے میں آنی سبحان اللہ کہنی تے انہوں میں بھی نہیں اج تک بلوا سکیا تے جڑا بغیر وعدے تو آیا او ایمانداری نہ ہاتھ کھڑا کر کے بولو سبحان اللہ بابا بلے شاہ صاحب رحمت اللہ علیہ قلم اٹھائی تے آپ فرما دے نہیں اگ تے عشق اے دوویں ایک برابر پر عشق دا نام ودیرا اگ بلے دے ساڑے کاکھتے کانے عشق ساڑے تن میرا اگ جلے تے بجا دے پانی دسو عشق دا دارو کیڑا بلے شاہ اتھے کچھ نہیں سجدہ جتھے عشق نہ لالیا ڈیرا او دے اندر کوئی ہو رہی اگ بلی ہے دنیا دی اگ بال دے اندر کوئی ہو رہی اگ بل دی ہے پیرے باؤ فرمان دینا عشق مہی دے گالایا انہا لگیاں کون بجاوے میں کی جانا ذات عشق دی جیڑا در در جا چکا نہ خود سوئے تے نہ سون دے ہتی سدیاں جگہ میں قربان اس عشق تباہ او جڑا بچھڑے یار ملاوے
مینوں تے ایسی لگدا تے جمعے وچ لوکی نعرہ بھول گئے نے چلو ہن نکا کھل گیا اللہ خیر کیتی ہن کام ٹور کے رہے گا بولو سبحان اللہ گرامی قدر حضرات او دنیا دی اگ بالدا تے اندر کوئی ہو رہی اگ بلی خواجہ معین الدین چشتی اجمیری رحمت اللہ علیہ جدو اجمیر دے اندر ڈیرا لگایا نا تے پتہ چلیا کہ حضور اینا تھوڑا جنہ ہٹ کے کچھ لوگ نے تو اگ دی عبادت کر دینے 6 ماہ دا روزہ رکھ دینے تے 6 ماہ بعد کھول دینے اتنا لمبا روزہ رکھ دینے تے حضور بڑی عبادت کر دینے ہر وقت تقوی دے اندر رہ دینے خواجہ صاحب نے پتہ چلے آتے اللہ دے ولی نے تے ملن آئے تے خواجہ صاحب نے پوچھا کہ تسی آگے دی عبادت کر دیو تو کیوں کر دیو انہوں بول کیا کہ حضور اسی رب تا جدوں نے تہاڈا قرآن پڑھیا نا تہاڈے قرآن دے اندر ایک آیت نے سانوں ڈرا دیتا ہے تے اس وجہ تو اسی اگ دی عبادت کرنے آپ نے فرمایا وہ کیڑی آیت جڑی کہندی رب دی اگ دی عبادت کرو انہاں جڑی آیت پڑھی میرا دل کر دے میں بھی پڑھ دے مجھے سبحان اللہ فرماؤ تے مینوں ہاتھ بکھاؤ ہاں کدھر تندرست آتے بھائی ماشاءاللہ انہاں رب دا قرآن پڑھے اللہ دا قرآن آخدائیں فَإِن لَمْ تَفْعَلُوا وَلَا تَفْعَلُوا فَاتَّقُوا النَّارَ الَّتِي وَقُودُهَا النَّاسُ وَالْحِجَارَةُ أُعِدَّتْ لِلْكَافِرِينَ اللہ نے فرمایا جدو کل قیامت دا دن ہوئے گا تے انسان تے پتھر دوزخ دا ایندھن بالن بنن گے تے اسی جدو سنے نا انسان اگ دے اندر جان گے تے اسی تو اس دن تو گئے ہیں ڈر یہ اگ نہ جلانا ہے تے اسی تاں ہی دی دنیا تے عبادت کرنے ہیں اس ویلے اے سانو ویکھ کے کچھ نہیں کہے گی آپ نے فرمایا ٹھہر جو اپنے لین کھڑاواں جتیاں اتاریاں نا تے اگ وچ سٹیاں کئی دیر پیاں رہیاں ہاتھ پایا تے وچوں کڈ کے باہر ہاتھ بھی سلامت تے جتی بھی سلامت آپ نے فرمایا ہر ایک کو جتی بھی نہیں سڑی تے ہاتھ بھی نہیں سڑیا تو انہاں عرض کیتی حضور اے کی ہے فرمایا میں دسنا اے چاہنا تسی اگ دی عبادت کر دیو کدے اس اگ دے بھی خدا دی عبادت او دے نال یاری لا لو وہ اس دنیا تکی دوزخ دی اگ بھی نہیں تو انہوں ساڑ سکے گی او اصل خدا دے نال یاری لگا لو گرامی قدر حضرات وقت نہیں اتنا میرے کو او دے اندر نہ کوئی ہو رہی اگ لگی وقت گزردہ رہا او دے باپ بوزک شان نہ کام پہ گیا کتے تے کام جانا 3 دنہ دا کام میں پچھو پتر دی ڈیوٹی لگا جدے پترا ہن تو چلن پھرن دے قابل ہو گئے ہیں پتر دا نام ہے ماں پہ نو آکھیا پترا ہن میں ٹور چل رہا ہوں 3 دن پچھو تو جا کے ڈیرے تے جی میں کہنے نا خیال کرنا ہی نوکران ویکھنا ہی انج ڈیوٹی لگی پترا پچھو دیکھ بھال کرنی ہے ٹھیک ہے جی بوزک شان باپ چلا گیا تے پیچھے ماں رہ گیا پہلا دن ہویا نا تے او بچہ گلی دے بچوں گزرتا جاوے تے اس ہی گلی دے بچ نا ایک عیسائیاں دا گرجا سے اس گرجیاں دے بچ نا گھنٹیاں دی آواز پئی آوے او بچہ جڑا نا گھنٹیاں دی آواز سن کے کام گیا پل تے آواز باہر سن کھلو کے دا تے سنی جاوے تساں ویکھیا ہے تواڈے ساڈے بچے کی تے کام بھیجی انہاں نے تراسے دے اندر کوئی نویں چیز یا عجیب چیز ویکھ لینا تے کام بھول جاندے نے تے دھیانے لگ جاندے انہوں کام بھول گیا تے دھیانے لگ گیا تے ہن فوکس ایک دن پہلا دن اوتھے گزار کے آ گیا بڑا سرور آیا اگلا دن ہویا گیا نا پھر گھنٹیاں دی آواز سنی اگے باہر سی تے ہن دروازے وچ آ گیا عیسائی بھی رب دی عبادت کر دیں دروازے وچ آ گیا دوسرا دن گزر گیا ہن تیسرا دن جدوں آیا نا ہن او جڑا اگے دروازے وچ کھڑا سی تے ہن اندر جا کے بیٹھ گیا ہن انہیں 3 دن جدوں اوتھے گزارے نا 3 دن بعد او بوزک شان آپ ہی واپس آئے نا تے انہیں اپنے پتر ماں نو بلایا تے نالے نوکراں نو بلایا کیونکہ نوکراں نو اے چھپ چھپا کے کہہ گیا سی کہ میں ڈیوٹی لے کے گیا تساں مینوں آ کے دسنا ہے ڈیوٹی کنج دی نبھائی ہے پہلی بار یہ ڈیوٹی لگائی ہے ڈیوٹی دا پورا اترتا ہے کہ نہیں اترتا لو جی ڈیوٹی لگ گئی پتا کرنے واسطے ہن نوکراں نو بلایا گیا کہ تسی بنو دسو انی ڈیوٹی پچھو کنج دی کیتی ہے بزرگ شان دے نوکر ٹورے ٹورے دے قریب آ گئے آنکھ
اپنے مالک نو کہندے نے 3 دن بعد آیا اے 3 دن تے بڑی دور دی گل اے ساڈے کول 1 دن بھی نہیں آیا انہیں اپنے پتر نو بلایا غصے دے اندر آ کے منہ تے تھپڑ مارے انہیں پتر نو غصے دے نال پوچھیا 10 دن کتھے گزارے نی تیری میں ڈیوٹی لگا کے گیا سائیں انہیں اپنے پتر دی بڑی سونی تربیت کی دی بچہ سچ بول کے آخدا ہے بابا میں کتے نہیں گیا او جڑا ساڑی گلی دے اندر عیسائیاں دا گرجا ہے اتھے جا کے میں انہاں دی عبادت دے اندر شامل اندر آئی انہیں باپ نو جلال آگیا تھپڑ مارے آئی کہندہ اسی آتش قدا دی پودا کرنے آئی میں اپنے قبیلے دا چودری تے سردار جے تو عیسائی ہو گیا لوکاں نے میں نویا کے گلہ کرنی آنے چودریاں دا پتر عیسائی ہو گیا او دا پتر رو رہے آئی انہیں اپنے پتر نو جندیراں پا لیا ہاتھ کڑیاں پا کے بچھلے کمرے دے اندر ڈاک دیتا اپنے پتر نو جدو دروندیاں نو چپ کرا لیا قریب جا کے پوچھدا ہن دس ساڈا خدا چنگا ہے کہ عیسائیاں دا خدا چنگا ہے او بچہ سچائی والا سچ بولن والا ہے کہندا بابا جے ناراض نہ ہوے ساڈے خدا نالو انہاں دے خدا دی عبادت دا بہتا مزہ بابا جے ناراض نہ ہوے تے ساڈے خدا نالو انہاں دے خدا دی عبادت دا بہتا انہاں دا خدا ساڈے خدا نالو چنگا باپ نو بڑا غصہ آیا کہ میں اپنے قبیلے دا چودھری تے سردار اسی جدی پشتی آگ دی عبادت کرتے آ رہے ہیں میرا پتری جو عیسائی ہو گیا تو لوکاں میں نو گلنا کرنی ہیں لو بھی توجہ رکھے آدھے اے عشق دا پینڈا در آدھے سماعت فرماؤ دے انشاءاللہ سرور بھی آوے گا اور جدو ماں بانو اندر قید کر لیا نا پتر نو انہیں چھپ چھپا کے نہ دیکھ نوکر نو کہہ کے دے اپنا پیغام اس سے پادری کول پیجا جیسے پادری دے گرجے دے اندر گیا پادری نو پیغام ملیا کہ انج میں نا تیری عبادت کا اندر آیا تے انج میرا نام ہے میں فلاں قبیلے تو فلاں بندے دا باپا تے انج کرنا اسی تے اپنے خدا دی عبادت کرنے آتے تیرے اگے میرا ایک سوال ہے جڑے عبادت خدا دی تسی کر دے ہو میرا دل کر دے منو اپنے خدا دے نال تے ایک واری ملا دے منو اپنے خدا دے نال ملا دے کیونکہ انہوں دا تصور تے خیال ہے خدا انہوں جڑا سامنے نظر آوے تے عیسائی ہونے جڑے اللہ دی عبادت کر دے پادری بول کے آخر ہے میں تے نہیں تینوں رب نہ ملا سکتا انج کر ساڈا ایک قافلہ جانا ہے ملک شام تو تیاری کر لے اس قافلے دے نال تو ساڈے نال جانا لو جی ہن تیاری ہوگی وقت مقررہ جڑا وقت سی ہوتا ہے ہو گیا ماں بانوں تاریخ میں لگی دن میں لگیا وقت میں لگیا رات نو اتنے بجے قافلہ اتھوں گزرنا ہے تو بھی قافلے دے نال تیار ہو جانا ہے لو بھی توجہ رکھے آ جائے جڑے ویلے ماں با رات نو کمات بنیاں ہاتھ بیڑیاں توڑ لیاں اپنیاں ہاتھ کڑیاں بیڑیاں توڑ کے قافلے دے نال شامل ہو گیا قافلہ ٹریاں ملک شام دے اندر آ گیا ملک شام دے پادری نو کہندا ہے پادری جلدی کر میری رب نہ ملاقات دے کرا دے میری رب دے نال ملاقات کرا دے پادری اپنیاں خدمتاں کروائی جا رہے آئی پادری دے دنیا تو جان دا ویلا آ گیا ماں با کہندا ہے پادری تو دنیا تو ٹر چلا ہے مینوں رب دے نال ملاقات کروا دے پادری دنیا تو چلا گیا ملاقات نہیں کروائی اے ماں با کہندا ہے اے پادری بڑا لالچی
لوگ دی میت قبر تے آ گئی ایدی میت آ کے رون لگے نہیں میں آکھیں دی میت نہ روئی اے تے بڑا لالچی ہے جڑے سونے تے چاندی صدقات تسی کر دے رہے ہو اے مٹکے بڑھ بڑھ کے زمین دے اندر نفدہ رہے آئے لوگاں نے زمین خودی ہے تھلو سونے تے چاندی دے مٹکے نکلے آئے نہیں لوگاں نے اس پادری دی لاش نو درخت نال لٹکا دیتا ہے کہ عبرت واسطے جڑا نواں پادری آوے تاکہ او لالچ نہ کرے مابا کہندا دوسرا پادری آ گیا میں او دیاں بھی خدمتاں کری جا رہا اے پچھلے پادری نالو اے پادری چنگا ہے جدو اے دے بھی دنیا تو جان دا ویلا آ گیا اے نے منو آکھیا میں تیری رب نہ ملا سکدا میرے تو بھی بڑا پادری موصل شہر چاہی جا موصل شہر دے پادری نو میرا سلام کہنا نالے تینو رب دے نال ملا دے گا مابا ملک شام تٹوریا موصل آ گیا موصل شہر دے پادری دا بھی آخری وقت آ گیا کہندا ٹور تو بھی چلا ہے مینو رب دے نال کون ملاوے گا چودریاں دا پتر آئے سرداری چھڑ کے آیا آئے نوکر چاکر چھڑ کے آیا آئے امیری چھڑ کے آیا آئے ایتھے آ کے نوکری پیا کرنا آئے مینو جلدی دے نال رب دے نال ملا دے موصل شہر دا پادری کہندا آئے میں بھی تینو رب نہ نہیں ملا سکدا میرے تو بھی بڑا پادری امبوریا شہر دے اندر جا امبوریا دے پادری نو میرا سلام کہنا او تینو رب دے نال ملا دے گا واشکا تیرے بلے بلے چودر بھی چھڑ دیتی سرداری بھی چھڑ دیتی ایران تو ٹوریا ملک شام تو ٹوریا موصل شہر تو ٹوریا امبوریا آ گیا بابا بلے شاہ صاحب نے ویکھیا تے قلم اٹھا کے آکھ دینے عشق کردا صدا اپنی مرضی دے کم نہ راہ خدا نہ قرآن خدا جتھے جاوے جھکا دے عاشق دا سر نہ کعبہ تے نہ کربلا وے خدا گج کے بولو سبحان اللہ میں بالکل قریب آ گیا عشق دی وجہ تو رب دے نال ملاقات کرنی ہے چودر بھی چھڑی نوکر چاکر بھی چھڑے امیری بھی چھڑی سکون چھڑیا آپ غلام بن گیا چودریاں دا پتر غلام بن گیا کادے واسطے رب نو ملنا ہے رب نہ ملاقات کرنی ہے گرامی قدر حضرات ملک شام دے پادری نے موصل شہر بھیجیا موصل شہر دے پادری نے اگو امبوریا دے اندر بھیجیا امبوریا دا پادری ہوں سب تو بڑا پادری خدمت کردا رہا وقت گزردا رہا یہ پادری ایڈا اچھا سی کہ انہیں جدو ساری داستان سنی نا تو انہیں ماں بانو اس لڑکے نو اپنا پتر بنا لیا او ایدی خدمت کردا ہے تو او ایدہ خیال رکھدا اے جدو میں کوئی گل ہوئے وقت آوے تو بار بار کبھے پادری میں رب دے نال دے ملا دے میں رب نو ملن آیا میں رب نو ملا دے میری رب نو ملاقات کرا دے میں رب نو ملنا چاہتا وقت گزرتا رہا خدمت جدو کردا رہا نا پادری دی اس پادری دے بھی دنیا تو جاندہ ویلا آ گیا وہ بچپنے تو جوانی والا جا رہا ادھر ہن جدو آخری امبوریا شہر دے پادری دے کول اے لڑکا ماں با آیا نا انہوں کہندہ ہن پڑھ تم ہی چل لائیں تے منو رب نہ کون ملائے گا ماں با اس پادری دے کولے آ کے رون لگ پہ آئے پادری بول کے آ خدائے رونا
کی ہویا کیوں پیا رونا ہے ماں با بول کے آخد جدے واس میں گھر بار چھڑیا ہے جدے واس ماں چھڑی باپ چھڑیا ہے او مینوں بھی اس رب دے نال ملا دے امبوریا شہدہ پادری کہندا ہے ملا دے تینوں کوئی نہیں سکدا کوئی بھی تیری رب دے نال ملاقات نہیں کروا سکدا ہے جدو ماں نے گل سنی رون لگ پہ آئے پادری کہندا رونا چپ کر جائے میں کتابہ دے اندر پڑھے آئے ایک آوے گا میں کتابہ دے اندر پڑھے آئے ایک آئے گا ماں با بول کے آخدہ کون آئے گا پادری بول کے آخدہ آئے گا جن بندیاں نو رب دے نال ملا دینا جن بندیاں نو رب دے نال ملا دینا او آئے گا ماں با کہندا جلدی کر تیرے سام کرنے او دا نا کی او دا قبیلہ کیڑا کتھے رہندا کی نا ہے او دیاں نشانیاں دے دس دے پادری کہندا نام دا دے پتہ کوئی نہیں جگہ دا بھی پتہ کوئی نہیں قبیلے دا بھی پتہ کوئی نہیں لیکن کتاب دے اندر میں دیاں 4 نشانیاں بڑیاں نہیں اور دا پہلی نشانی ہے کہندا کھجورا والا شہر ہوے گا کھجورا والا شہر ہوے گا دوسری نشانی ہے صدقہ نہیں لوے گا تیسری نشانی ہے ہدیہ قبول کر لوے گا تے چوتھی نشانی ہے او دے دوویں کندیاں دے درمیان مورے نبوت ہوے گی تے ماں با نو کہندا پادری جتھے مل جائے چھڈی نہ قدمی پہ جانا ہن 4 نشانیاں پادری 10 کٹ ہو گیا انہیں ملنے رب نہ ملانا ہے جو 5 نشانی ہے وہ کہ کھجورا والا شہر ہوئے گا دوسری نشانی ہے وہ صدقہ نہیں لینا تیسری نشانی ہے وہ ہدیہ قبول کر لے گا تو چوتھی نشانی ہے وہ دونوں کندیاں درمیان مہر نبوت ہوئے گی پادری بول کے آخر جتھے مل جائے چھٹی نہ قدمی پہ جائیں انہیں تینوں رب نہ ملا دینا انہیں تینوں رب نہ ملا دینا گرامی قدر حضرات ماں با ہن مین چونک دے اندر بہ گیا مین راستے دے اندر بہ کے جی ٹھیک انشاءاللہ سبحان اللہ ہن چوتھی نشانی ہے دو مکھن دے درمیان مہر نبوت ہوگی گی پادری دا گل سن کے پادری دے گیا ٹور ماں با پیچھے کلا رہ گیا مین چونک دے اندر بہ گیا وڈا چونک وقت پورا ہو گیا ہن گل ٹوری ہے کتھے مگائی ہے او بندہ ہاتھ کھڑا کر کے وہاں جدا دل لے کے گل ٹوری جائے خوش ہو کے ایک بار ٹل لا کے بولو سبحان اللہ ہاتھ نہ چکیا جے کیتے کوئی ہاتھ چکیا شہید ہی نہ ہو جاوے تے خبردار کوئی اچھا نہ بولیا جے کیتے آواز باہر ہی نہ چلی جاوے ماشاء ہن مین چونک دے اندر بہ گیا ایک کوئی تانگ کوئی ننگے کوئی آوے نہ ماں بانو پتہ کھجور کی ہوندی ہے نہ پتہ کھجوراں والا شہر کتھے پہ پتہ ہی کوئی نہیں کیونکہ کھجور کدے ویکھی نہیں اڈیک دے اندر ہے راتاں پینیاں تے سونا نہ ہو سکتا کوئی قافلہ گزرے نہ روک کے پوچھا کھجوراں والا شہر ہے کتھے پہ میرا دل کردا پیرے باغ دربار تے کہ چکر لو آئی دیواں تانوں ہاتھ کھڑا کر کے بولو یار سبحان اللہ میرا زور بیکھو اپنی سبحان اللہ بیکھو پیرے باغو نے دے رنگ پیش کیتا دے آپ فرما دے نہیں راتی رتی اویو نانی
حیرانی عارف دی گل عارف جانے تے کی جانے نفسانی کر عبادت کچھ حاصل تھی تیری ضائع گئی ہے جوانی میں قربان اونا تھی باہو جنہ ملیا پیر جیلانی راتی رتی انہوں نیند نہیں آگے تھوڑی جنی میں نیند نہیں آگی تے دینے بہت حیرانی تانگ جو لگ گئی ہونا مدینہ دی گرامی قدر حضرات کوئی تانگ ہے کھجورہ والا شہر کوئی نام لگے کھجور دا مین چوک مابا دے کولے جڑے چند پیسے سرنا دی انہیں پیسیاں دیاں بکریاں تے گاما اپنے مویشی مال جمع کر لیں ہم کتے دور نہیں چاڑتا اتھے ہی چاڑتا ہے قریب قریب اتھے قریب قریب رہندا ہے کہ میں کتے دور نہ جاؤں ایک دن ماں با بڑی حیران کے دنال بیٹھا لو بھی توجہ روکا کہ دن مچل جاؤ گے ماں با بیٹھا بڑے پریشانی دے عالم دے اندر پتہ نہیں کیڑا ویلا ہوئے گا کدوں وقت آوے گا کہ میں کھجوراں والے شہر جاؤں ماں با نے نظر مار کے بیکھیا کہ قافلے والے بیٹھے نہیں تو دو بندے میں آپس سے بڑی اچھی اچھی گلہ پہ کر دیں ماں با ٹھولے ٹھولے انہوں نے قریب گیا تو انہاں آپس اندر گلہ پہ کر دینے تو بول کے آخ دینے یار اس سال نا اساں جڑا پھل لگائے نا کھجوراں دا وہ بڑا سونا پھل ہویا ہے ماں با نے جدو لفظ کھجور سنیا نا تے آسان کر کے چلی زبان جاکھا ماں با کی تے نینداں ہی اٹھ گئیاں کھجوراں دے پیچھے دوڑ دا رہا تے ذکر آوے کر دینے ماں با ٹوریا ٹوریا جڑے ویلے انہاں دے قریب آ گیا انہاں نوں آ کے کہندا ہے کی پہ کر دیو کیڑا گل پہ کر دیو کیڑا ذکر پہ کر دیو او دوویں ایک دوجے دے نال بول کے آکھ دینے اسی اپنے کاروبار دی گل پہ کرنے پادری دا منہ مابا بول کے آکھدا ہے کیڑے کاروبار دیاں گلاں پہ کر دے او لوگ بول کے آکھ دینے اسی کھجوراں دا کاروبار کرنے اسی ایک دوجے دے نال گلاں پہ کرنے اس سال کھجوراں بڑیاں چنگیاں ہوئیاں اس سال کھجوراں بڑیاں چنگیاں ہوئیاں بابا کہندے کھجوراں والا شہر کتے ہوئے کہندے نا اسی جتے کاروبار کرنے ہو شہر بابا کہندے انج کرنا منوں بھی نال لے جاؤ انہاں کہا جی ایڈا لمبا سفر ہے تینوں انج نہیں کھڑ سکدے بڑا دور دا سفر ہے بابا کہندے میریاں گاواں بھی تسی لے لو بکریاں بھی تسی لے لو جو کچھ بھی ہے تسی لے لو مینوں کھجوراں والے شہر لے جاؤ کہندے کھجوراں والے شہر دا نام کی کہندے اس شہر نو کہندے نے مدینہ طیبہ اس شہر نو کہندے نے مدینہ کھجوراں والا شہر اج بھی اوتھے باغات سرکار دے دورے اقدس سے سرکار دے ہتھاں دے لگائے ہو اج بھی موجود ہے گرامی قدر حضرات میں سپینڈ نہیں پڑھنا چاہ رہا وقت نہیں نال ٹردا جا رہا نا رات سے دن در ایک ایسا مقام ہے کہا جتے وادی قرآ اس وادی تے آکے انہوں نے انہوں ماریا بھی تے مار کے غلام بنا کے بیچ دیتا ہن اگو جنہوں نے بیچی آنا وہ بھی لے کے جا رہے تھے انہوں نے پوچھ دینا کتھے لے کے چل رہے ہو تو بول کے آکھا دینے اسی مدینہ چل رہے ہیں مابا نالے مار کھا رہے نالے نال جا رہے وکیاں بھی گیا مارا بھی کھا دیاں اگلے بھی وک کے جا رہے ہیں اگلے ساتھیاں نو کہندا کتھے لے کے جا رہے ہو کہندے مدینے لے کے جا رہے ہیں مابا کہندا ربا سونیا مار بھی کھا لئیے وک بھی گئے جے ہون بھی مدینے غلام بن کے ٹر جاؤں سودا مہنگا کوئی نہیں ہجے بھی سستا ہجے بھی سودا سستا جے ہون بھی مدینے ٹر جاؤں ہن مابا مدینے دا سفر شروع کر
میں کتاب دے اندر پڑھیا ایک دن اندر 9 ایک دن 10 مرتبہ مابا وکدا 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 مدینہ طیبہ دے وچ آئی گیا اس کا سچا ہوئے نا تو بندہ روج تک پہنچ ہی جاندہ ہے ماں بڑے ہونے جو ویکھے نا گرامی قدر حضرات ماں با دی ڈیوٹی لگ گئی کہ تو انج کر او جڑا کھجور دے جتھے کھجوراں لگدیاں تنے تے چڑھ کے آخری منزل تو کھجوراں توڑ توڑ کے تھلے سٹنیاں دوجے غلاماں نوں نال لا کے تے کھجوراں دی پیکنگ کرنی ٹوکرے کوئی بھی چیز ہو سب کدی ہوندے سی انہاں دے اندر بنا بنا کے ہن او دی تیاری کرنی ماں با نوں ہر وقت ایک کوئی اڈیکانے کیڑا ویلا ہوئے پہلی نشانی پوری ہو گئی دوسری نشانی کیڑا ویلے پوری ہوئے وہ کیڑا ہوئے آسان کر کے آکھاں شہر پہنچ گیا لیکن حسن نہیں پہنچیا شہر دے وچ پہنچ گیا تے حسن اجے نہیں پہنچیا ماں با حضور دیاں راواں اڈیکدا ہے حضور دی تانگا دے اندر ہے کیڑا ویلا ہوئے تے حضور آن ماں با اتے چڑھ کے نالے کھجوراں توڑ دے کدے سجے کدے کھبے کدے اگے کدے پچھے بار بار روز انج کر کے آکھاں ہاتھ کاروبار والے آکھ یار والے کیڑا ویلا ہوئے تے ماہی آوے تے میں ملا جا کے ہن بابا ویکھدا میرا دل کردا میاں محمد بخش دے خود نہ چلیے ترجمہ کراون وئی میاں صاحب رحمت اللہ علیہ کلم اٹھائی تے آپ فرماندے نے رستہ یو ڈیکاں دل بر اپنے دا محل اچھے تے چڑھ کے جس ویلے دل کالی پاوے تے میں روایاں دربڑ کے کوٹ مٹھن دے تاجدار خواجہ غلام فرید رحمت اللہ علیہ آپ نے بھی قلم اٹھائی دے آپ پہلے فرما دینے اچھیال میاں لال کھجورا تے پت جنا دے سائے جس دم نال پریت ہے ساڑی سب او دم نظر نیا ساکو او سنج ڈسیون ساکو ویڑا کھاون آوے غلام فریدہ اوتھے کی وسنا او جتھے یار نظر نہ آوے ہوڑ بٹھن اچھا بولو یار اچھا ٹیل لا کے بولو اچھا اچھا بولو یار زندہ عشق مصطفیٰ گرامی قدر خدرات کوٹ مٹھن دے تاجدار کو لو رہا ہونا گیا اڈی سیکنے تنگ کیتا اڈا حضور دی یاد نے تڑپایا رو کے آنکھ دینے میں ڈڈولا کران بیٹھ زاری میں ڈڈولا میں مکدی مکاواں تجھتے میں ہاری میں ڈڈولا کراں بیٹھ زاری حکیماں طبیباں دے وس دی گل نہیں میری مرض دا اور کوئی بھی حل نہیں
حکیم طبیباں دے بس دی گل نہیں میری مرض دا اور کوئی بھی حل نہیں تو دکھا جا کدی آ کے صورت پیاری آ میں ڈڈولا کراں بیٹھ زاری گل دوجے پاس ٹر پینی ہن ٹانگا راواں کدھروں ماہی سر کڈے کدھروں ماہی آوے تے میں ویکھاں گرامی قدر حضرات تھکے دنے نا بھائی جڑا نہیں تھکیا ہاتھ چوکے بولو سبحان اللہ گرامی قدر حضرات ماں بانو ایک ہی اڈیکا نے کیڑے ویلے کملی والے آکھاؤ کیڑے ویلے اس سونا آوے پتہ نہیں نام دانی حسن دانی چہرے دانی پتہ نشانیاں دا پتہ ہے پہلی نشانی پوری ہو گئی کھجورا توڑے آتے تھلے نا ایک مالک دا چاچا ذات بھائی آیا چاچے دا پتر آیا تے بول کے آخدہ ہے کہ اے بیکھنا جو لوکانوں کی ہو گیا ایک مسجد قبا اے مقام قبا دے کولنا کوئی ہجرت کر کے آیا بڑا سونا تے اس سارے مدینے والے اپنے باپ دا دین چھڑ کے ہوتا کلمہ پڑھی جا رہے ہیں انہوں نے پتہ نہیں کی ہو گیا اس سونے دے پچھے پہ لگ دینا بابا نے جے تو خبر سنی نا او آ گیا ہے باپا تے فوراں تھلے اے بول کے آخدہ جی کی گل سنائی جے کہ ماری پھر سنایا دے انہیں تھپڑ ماریا دے تھپڑ ماریا کہ آخدہ تینوں نہیں پتا اپنے مالکان دی گل تو نوکر کیوں میں چپیا بولنا اسی دی اپنی گل پہ کرنے کوئی آیا مقام قبا تے ماں بنے کیا ہونا جڑا کوئی نواں آیا نا مسجد قبا تے کول او مقام قبا تے کول میں او دے کول جاننا ہونا ویکھنا ماں بنے ہونا بڑیاں سونیاں کھجوراں اتاریاں پیک کیتیاں ٹر پیا مسجد قبا وال ہن مقام قبا وال جا رہا جڑے ویلے مقام قبا وال دے قریب گیا نا مابا جڑے ویلے ٹریاں کھجوراں لے کے حضور دے قریب آ گیا حضور نو انج کر کے کھجوراں پیش کر دینا لے عرض کیتی حضور تسی لگدا سفر لمبا کر کے آئے ہو تھکے آئے ہو تے بھوک لگ گئی ہوے گی میرا کھجوراں دا کم اب ایکو بڑیاں سونیاں کھجوراں نے تے میں صدقہ کرنا سی یہ صدقہ تسی لے لو میرے آقا نے کھجوراں نو ہاتھ بھی نہیں لایا کھجوراں رکھیاں نے تے مابا کدے کھجور وال ویکھدا ہے کدے حضور وال ویکھدا ہے مابا کدے کھجور وال ویکھدا کدے حضور وال میرے کملی والے آقا نے ہاتھ بھی نہیں لایا فرمایا صحابہ آپس ونڈی جو مابا کہندا دوجی نشانی بھی پوری ہو گئی دوسری نشانی پوری ہوگی وقت گزردا رہا جی میں ٹائم ملیا دا لگا ہن ماڑیاں سڑیاں مکیاں ہلکیاں کھجوراں لیاں انجی حضور دی بارگاہ سنیا میرا کھجوراں دا کاروبار سنیا میں کھجوراں لے کے آیا اودوں صدقہ سن لیکن ہن صدقہ نہیں ہدیہ تحفہ لے کے قبول فرماؤ اوتھوں میرے نبی نے ہاتھ نہ لایا ہن سب تو پہلا میرے نبی نے تناول فرمائی ماں باپ دی تیجی نشانی بھی پوری ہو گئی اندھے ہن آئی ماغی ہن اے دے کندیاں درمیان مور نبوت لبنا ہے لو بھی میری تقریر دے آخری الفاظ آخری صورت آخری کال شیر پڑھ کے میں تقریر مکان لگا لیکن عشق دی وادی دا سفر کریا جو سرور آئے گا ماں بانو ہن وقت گزرتا جا رہا ہے کیڑا ویلا ہوئے تے میں کندیاں درمیان جڑی مور نبوت ہے وہ تے ویکھاں عشق بڑا تڑ پاتا ہے ماں بانو ہن ایک ہی اڈیک کیڑے ویلے ہوئے ماں بانو خبر ملی کہ آ جڑی جنت البقیع ہے نا اتھے نبی پاک کسی صحابی دا جنازہ پڑھان آئے نے تے چپ کر کے نہ اٹھے جاتے ہو سکتا موقع ملے جائے ویکھ لمیں جڑے ویلے ماں بانو خبر ملی کملی والے آقا جنازہ پڑھان آئے نہیں ماں با ٹریا کملی والے آقا دے قریب آ گیا ماں با کدے اگے آ رہا کدے پیچھے جا رہا کدے سجے آ رہا کدے کھبے آ رہا انج کر کے آکھائیں ماں با میرے نبی دے انج چکر لگا رہا ہے جی میں کعبے دا طواف کریدا ہے میرے نبی دی ماں با دے اتے نگاہ بہ گئی میرے نبی نو کعبہ دے دل دا حال پتا چل گیا میرے نبی نے فرمایا
آئی آ جڑیاں چادرہ لیاں نے میرے نبی نے اپنے جڑی اتلی چادر انہوں تھلے کی تا اتارے آئی فرمایا ماں بائے ترے آجا آجو ویکھنائی آویکھلا آجو ویکھنائی ویکھلائی ماں بانے موڑے نبوت ویکھیا قدمی جا پہ آئی رو کے آخدہ لجبالائی میں سارا کچھ چھڑ کے آیا آئی جلدی کر میں نو رب دینال ملا دیں میرے کمری والے آقا نے کلمہ پڑھایا آئے او دا ہاتھ پھڑے آئے تے ہاتھ پھڑ کے خدا دے ہاتھا جو پھڑا دیتا زندہ میرے نبی نے نا دو چادر لیاں ایک تیمت ایک تیمت میرے نبی نے چادر پیچھے کر کے فرمایا ماں با جو ویکھنا ہی آ ویکھ لے ماں بنے حضور دی مورے نبوت ویکھی چارے نشانے ہو گئیں پوری قدمہ چ گر کے سونے جلدی ربنا ملا ماں پیو چھڑ کے آیا کاربار چھڑ کے آیا میرے نبی نے کلمہ پڑھایا تے او دا ہاتھ پھڑ کے خدا دے ہاتھاں چ پڑھایا ید اللہ فوق ایدیہم وما رمیت اذ رمیت او دے ہاتھ نو اپنا ہاتھ آکھے ہووے کافر جڑا واقعی آکے او خدا دا ہاتھ ہی مصطفیٰ دا ہاتھ او خدا دے ہاتھ جو ملایا تے بابا دی ساری زندگی دی آسان کر کے کب تھکاوٹ اتر گئی لو بھی ہن شیر پڑھا فرمائشی آتے بانا دا بھی اتھے نال ہے وے تو میرا دل کر درال کے پڑھ لئیے جدہ دل کرے جنہوں آندہ ہوئے او پڑھ لئے جدہ نہیں آندہ او ہاتھ کھڑا کر کے او دا بھی ایسا نال بہ جاوے گا سارے ہاتھ کھڑے کرو ایمانداری نال تو مل کے میرے نال پڑھو رحمتاں برتان والا کہ رحمتاں برتان والا رحمتاں برتان والا بولو رحمتاں برتان والا رحمتاں برتان آ گیا رحمتاں برتان والا آ گیا آ گیا سب نو سینے لان والا سب نو سینے لان والا جڑا ہاتھ نہیں کھڑا کردہ نال دا ہاتھ چک دوے یا اللہ جڑا اچھی آواز نال پڑے سب نو سینے لان والا آ گیا اج رات نو اکھ لگ جاوے کھملی والے آقا خواب چی آ جان حضور سینے لان صبح اٹھ کے لوگوں نے آنکھ دا پھرے دنیا والے ہو راتی میری خواب سب نو سینے لان والا سب نو سینے لان والا آخری باری پڑھنا ہے ترال کے پڑھو کچھ بندے ویکھ رہے ہیں ٹنڈا ہاتھ پہ کھڑے کر دینے تے کئیاں تے نہیں کھڑا کیتا چلو عشق اپنا اپنا ہوندہ ہے تے کوشش کرو ٹنڈا نہ کرو پورا سلامت ہاتھ کھڑا کرو تے اس کملی والے آقا واسے ہاتھ کھڑا کر کے بولو او نہیں ویکھدا جے امیر غریب ماڑا تگڑا پیسے والا رنگ ذات نسل نہ او ویکھدا میرا عشق لے کے کڑا بیٹھا ہے او سونا کرم فرما دینا جیڑا چاہندے نا حضور میرے تک کرم فرما دین ٹنڈا ہاتھ نہیں بالکل سدھا سلامت ہاتھ کھڑا کر کے آخری باری ڈال کے میرے نال پڑھو تو مل کے آنکھوں سب نو سینے لان والا آ گیا سب نو سینے لان سب نو سینے لان سینے لان والا آ گیا سب نو سینے لان والا
سب نو سینے لان والا آ گیا میرے کملی والے آقا نے نہیں ویکھیا کیڑا نہیں ویکھیا کی کردہ نہیں ویکھیا کیڑا رنگ کیڑی ذات سینے لایا غزوہ خندق دا ویلا میرے نبی صاحب نو برابر آپ نارے اے مکے والیاں نو مکے والیاں دا پرا مدینے والے مدینے والیاں دا پرا حضرت سلیمان نے فارسی وچ رہ گئے اچھا میں تعارف تے کرایا ہی نہیں وہ مابا کون ہے وہ مابا اس ہستی دا نام ہے جنہوں کلمہ پڑھیا تھے پھر او دا نام میرے نبی نے حضرت سلیمان فارسی رکھیا ہے اس مابا دا نام میرے نبی نے حضرت سلیمان نے فارسی رکھیا میرے نبی نے مکے والے نو مکے والیاں دا پڑھا مدینے والے نو مدینے والیاں دا پڑھا تے سلیمان نے فارسی وچ رہ گئے مکے والے کہنا سونیا ساڈا ہے مدینے والے کہنا سونیا ساڈا ہے نہ او مدینے دے تے نہ او مکے دے او تے فارس دے رہن والے میرے نبی نے فرمایا صحابہ نہ تہاڈا سلمان منی منا نہ تہاڈا ہے تے نہ تہاڈا ہے اے سلمان میں محمد دا ہے اے ساڈا ہے پھر میرے نبی نے حضرت سلیمان فارسی نو اپنی اہل بیت دے وچ شامل فرمایا انج دا سینے لان والا آ گیا اور سب نو سینے لان والا آ گیا